اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد اللهم عرفني نفسك فإنك لم تعرفني نفسك لم أعرف نبيك اللهم عرفني نبيك فإنك لم تعرفني نبيك لم أعرف حجتك اللهم عرفني حجتك فإنك لم تعرفني حجتك ضللت عن ديني اللهم افعل بنا ما انت اهله ولا تفعل بنا ما نحن اهله اللهم ارزقنا حج بيتك الحرام في يومي هذا وفي كل عام اللهم ارزقنا زيارة قبر الحسين عليه السلام وجميع قبور الائمة عليهم السلام في عام هذا وفي كل عام شهداء ملت جعفریا حاضرین مجلس تے مرحومین اس مرکز علمیہ دے بانیان اور مومنین دے مرحومین صدر اسلام دلے کے ہن تک جتنے مومنین اس طرح فانی تو چلے گئے نر انہاں دا فاتحہ پڑھن والا موجود کوئی نہیں بالخصوص وزاداران مظلوم کربلا جڑے سب کا سالہ سارے نال شامل ہیں مگر زندگی مولت نہ دیتی قبریں جو ستے حاضرین مجلس بانیان مجلس مومنین مجلس تے مرحومین اور بالخصوص جنا مرحومین دے سارے ثواب واسطے مجلس اعلی بالخص مرحوم محمد حسین خان دی بلندی درجات اور اس خاندان دے تمام مرحومین دی بلندی درجات واسطے سورہ فاتحہ تلاوت فرماؤں بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على محمد وعلى محمد اللهم بالثواب هاتين السورتين الى ارواح جميع المؤمنين المرحومين لا سيما المرحومين المخصوصين والمخصوصات بحق محمد وعلى بيته الطيبين الطاهرين المعصومين اللهم صل على محمد وعلى محمد ان دعائیں دی قبولیت واسطے بلند تر صلوات تلاوت ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم الحمد للہ الذی نزل الحمد لله الذي نورا قلوبنا بمصائب الحسين عليه السلام الصلاة والسلام على من كان نبيا وأعظم بين الماء والدين الصلاة السلام على وليه وخليفته وابن عمه وآل سلمه وداثر دينه ومنفذ شريعته ومربي جهاده
خامی و منجز وقتی و حافظ سری علی ابن ابی طالب امیر المؤمنین و لعنة الله علی اعدائهم و معاندیهم و مبغضیهم و غاصبی حقوقهم و منکری فضائلهم من یوم عداوتهم الى یوم الدین اما بعد فقد قال الله الحكيم في كتابه وافضل الارشاد بسم الله الرحمن الرحيم قل ان كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله انتہائی محترم و معزز سامعین، خالق کائنات نے اپنی لارف کتاب اپنی محبت دا ایک معیار بیان فرمایا، میرا محبوب پیغمبر لوگ دعوے دار ہیں جو اساں اللہ دے نال محبت کردے ہیں، انہ دعوے داراں نے محبت خدا نو میرا ایک پیغام پہنچا، کریم خالق فرما رہے ان کنتم تو تحبون اللہ، میرا پیغمبر تو انہاں نو آخ اگر اللہ دے نال محبت کردے ہو فتبعونی، میں پیغمبر دی اتباع کرو، اتباع پیغمبر دے بعد یحببکم اللہ، پہلے تساں دعوے دار ہو جو اساں اللہ نال محبت کردے ہیں، میرا پیغمبر اے تیری اتباع کریں، میں کائنات دا خالق انہاں دے نال محبت کروں، گویا کہ میں یار محبت خدا پیمانہ محبت خدا ہے اتباع پیغمبر، کیونکہ دامن وقت گنجائش نہیں، وقت نماز قریب ہے، چاہنا جو وقت نماز بھی ادا ہوئے اور مختصر جو وقت مکمل پیغام بھی جناب دے گوش گزار، اتباع پیغمبر ہر مقام تے اطاعت دا حکم دیتا، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت کرو اللہ دی، اللہ دے رسول دی، صاحبان امر دی، جنہیں فرمایا وما ارسلنا من رسول، جتنے میں رسول بھیجے ہیں انہاں دی بعثت دا مقصد ہے انہاں دی اطاعت، جنہیں فرمایا اطاعت کرو اور اپنے اعمال ضائع نہ کرو، جتھے بھی حکم دیتا اپنے انبیاء اور رسول دی اطاعت دا حکم دیتا، لیکن جدا اپنی محبت دا معیار بیان فرمایا، فرمایا دے اطاعت نہیں اتباع پیغمبر کا، سوال یہ ہے کہ آیا اطاعت اور اتباع ہم معنی الفاظ مترادف الفاظ یا فرق ہے؟ تو علماء تفسیر فرمانے جو بہت بڑا فرق ہے، اور یہ سب تو بڑی دلیل ہے جو قرآن جیسی فصیح و بلیغ کتاب جنہ دو الفاظ دا علیحدہ وجود، اگر ہم اتباع کیا ہے باب حکم نہیں کیتا، مزاجن میں سمجھدا جو میرا ارشاد بعد گھر تو باہر وجنا گلی بازار چوک کھڑے ہونا میرے بابا نو پسند نہیں، انہا حکم نہیں کیتا، انہا دی مرضی دے مطابق میں اپنا کردار ڈھال کے ارشاد بعد گھر تو باہر وجنا چھوڑ دیتے، ایندا نام ہے اتباع، فرمائیے جناب نے اطاعت محتاج ہے حکم،
اتباع حکم دی موت آ پھر دوہرا رہا کہندے حکم دے سامنے سر تسلیم خم کرنا اینا نام ہے اطاعت بغیر حکم دے کہندی مرضی دے مطابق پسند اور ناپسند دے مطابق اپنے کردار نو ڈھال لینا اینا نام ہے اتباع اطاعت پہلی منزل اتباع دوسری منزل مومن ہون واسطے اطاعت کافی نہیں پہلی منزل ہے مسلمان ہونا مسلمان ہے جڑا اطاعت کر رہے مومن بننا جانے تا قدم ودھا اطاعت چھوڑ کے اتباع دی منزل تے آ اطاعت کرن دے بعد اتباع پیغمبر اتباع معصوم اور شریف ایک جملہ عرض کردا رہنا میں ادا درے زہرا دا احترام سمجھن واسطے حدیث پیغمبر دا تلاش نہ کر درے زہرا دا احترام سمجھن واسطے احادیث تلاش نہ کر اے نہیں جو احادیث موجود نہیں بیسی احادیث موجود ہیں علماء نے کتب تعریف فرمائیاں لیکن میں ادا درے زہرا دا احترام کرن واسطے درے زہرا دا مقام سمجھن واسطے کتب دی ورق گردانی نہ کر اصول اربع سیاہ ستہ جو حدیث تلاش نہ کر بلکہ اطاعت تو ود کے اتباع دی منزل دیا ویکھو دروازہ کیڑا ہے جیتے رک کے نبی آئے تا تہیر دی تلاوت کر دے ہن دروازے تے کھڑ کے نبی آئے تا تہیر دی تلاوت کرے اتباع پیغمبر دا تقاضا اے ہے جو درے زہرا دے احترام واسطے حکم تلاش نہ کر بلکہ اس دروازے دا احترام کر جے دروازے دے احترام دا درس نبی اپنے کھولو پھر نال دے کے اور ابو منا جدید دور کچھ لوگ دی طرف سوال ہوندا ہے اگر فکر جعفری داڑھی واجب ہے کوئی آیت پیش کرو کوئی حدیث اے نہیں جو حکم موجود نہیں علماء نے رسائل تعریف فرمائے قبلہ صاحب نے حرمت ریش تراشی دے باقاعدہ ایک رسالہ تعریف فرمائے قرآن حدیث عقل نقل دے لحاظ نال ثابت کیتے جو فقہ آل محمد داڑھی مناونا حرام ہے داڑھی رکھنا واجب ہے لیکن شریفوں میں دارانا داڑھی دے معاملے اطاعت دی منزل تے نہ رک اتباع دی منزل تے آ داڑھی دے معاملے احادیث تے حکم تلاش نہ کر سوا لکھ انبیاء جو کوئی حکمہ سو میں کھا جل رخ انور تیری سے مبارک نہ ہوئے بارہ امامہ جو کوئی حکمہ سو میں کھا جلے رخ انور تیری شے مبارک نہ ہوئے میں ادائے قول معصوم تلاش نہ کر فعل معصوم گواہ ہے اور مومن بنن واسطے اتباع دا تقاضا اے ہے جو حجامت دا او انداز پسند کر جڑا اللہ دے معصوم نمائندیاں نو پسند ہو قول معصوم کیا عمل معصوم سیرت معصوم اتباع معصوم نہ تقاضا تیری اور میری زندگی اعمال حجامت لباس زندگی خوشی غمی کردار معصوم دے مطابق اپنا کردار ڈھال اس طرح ہے اتباع معصوم میرے محترم سامعین اتباع ہے کہندے قدم و قدم چلنا بغیر حکم دے کہندے کردار دے مطابق کردار ڈھال لینا سوال یہ ہے کہ آیا پیغمبر دی ذات فقط مرد واسطے قابل اتباع ہے یا مستور واسطے عظمت سیدہ دے چند جملے عرض کرنا چاہنا ہماری استانی دا مہینہ آیا پیغمبر دی ذات فقط مرد واسطے قابل اتباع ہے یا مستور واسطے بھی فرمائے ان کنتم تحبون اللہ اگر چاہتے ہو اللہ دے نال محبت دا دعویٰ کرن والو میرے پیغمبر دی اتباع کرو فقط مرد یا مستور بھی اور اگر کوئی آکھے جو مرد واسطے قابل اتباع ہے پیغمبر عورت واسطے قابل اتباع نہیں دو نقص ہیں ایک تا ہدایت دے پہلو ایک نقص دا قائل ہے پیغمبر کامل نمونہ تا نہ بن سکے مرد اتباع کرے عورت اتباع نہ کرے دوجا عورت پھر محبت خداوندی تو محروم رہ گئی مننا پوسی نبی جی مرد واسطے قابل اتباع اوے عورت واسطے بھی قابل اتباع جی میں مرد واسطے قابل نمونہ اور کامل و اکمل نمونہ
ہونا یہ عورت واسطے بھی کامل و اکمل ہے. ترے جملے عرض کیتے ہیں پھر دوہرا رہا ہوں. اطاعت اور ہے, اتباع اور ہے. اطاعت حکم دی محتاج, اتباع حکم دی محتاج. دوسرا جملہ عرض کیتے اتباع ہے کہندے کردار دے مطابق اپنے کردار نو پھڑ لینا, نشست و برخاست, خوشی غمی, معمولات, شب و روز دے کہندی سیرت دے مطابق اپنی سیرت نو ڈھالنا, اے ہے اتباع. تیسری بات, جو مرد صرف عورت پیغمبر عالم فقط مرد واسطے قابل اتباع نہیں بلکہ عورت واسطے بھی. میرے محترم سامعین, عورتیں اپنی زندگی ادا کرنے چار کردار, مکمل زندگی ایک عورت دی. ماں باپ دے گھر آوے بیٹی, اللہ بھائی عطا کرے بہن, ماں باپ فریض ادا کرے بیوی, اللہ جھولی آباد کرے ماں. چار کردار, بیٹی, بہن, بیوی, ماں, چار کردار عورت نے اپنی مکمل زندگی جدا کرنے تینا چار کردار کرنی ہے اتباع پیغمبر. سوال یہ ہے اتباع ہے کردار دے مطابق اپنے کردار نو ڈھال لینا. جڑے چار کردار عورت نے اپنی زندگی جدا کرنے نے چاروں کردار نہ پیغمبر نبھائے. پیغمبر مرد ہیں, بیٹی کا کردار پیغمبر نہ نبھائے نہ نبھا سکتے ہیں, بیوی کا کردار نہ پیغمبر نبھائے نہ نبھا سکتے ہیں, ماں کا کردار نہ پیغمبر نبھائے نہ نبھا سکتے ہیں. توجہ بیٹھو ہے تو اچھی بیٹی نے اوصاف زبان رسالت بیان کر سی, لیکن اچھی بیٹی کا کردار عملاً پیش نہیں کر سکتے. مثالی بیوی دے اوصاف زبان رسالت بیان کرے سی, مگر مثالی بیوی کا کردار پیغمبر پیش نہیں کر سکتے. مثالی ماں دے اوصاف تا زبان وحی بیان کر سی, مگر مثالی ماں کا کردار نہ نبھائے نہ نبھا سکتے. اتباع کیا ہے؟ کردار پیغمبر دے مطابق اپنے کردار نو ڈھالنا. عورت کرنی ہے اتباع پیغمبر, عورت تیرے کردار نبھاونے نہ پیغمبر نبھائے نہ نبھا سکدے. پھر سوال یہ ہے عورت کیویں کرے اتباع پیغمبر؟ اپنی زندگی دا شب و روز بیٹی دی حیثیت, ماں دی حیثیت, بیوی دی حیثیت, کردار نہ پیغمبر نبھائے نہ نبھا سکدے. عورت کرنی اتباع پیغمبر, یا تو اقرار کر جو مرد واسطے قابل اتباع ہے پیغمبر عورت واسطے نہیں. اگر اس بات کا اقرار کر ہدایت دے پہلو وچ نقص دا قائل, نقص دا قائل ہے دائرہ اسلام تو خارج, یا تو تسلیم کرنا پوسی نبی عورت واسطے قابل اتباع نہیں. اور اگر یہ عقیدہ ناقص ہے اور کامل عقیدہ ہے جو نبی مرد واسطے بھی قابل اتباع, عورت واسطے قابل اتباع, میرے محترم سامعین مت نبی دی زندگی تسلیم کرنا پوسی کہ ایسی عورت کا کردار جن دی زندگی اپنی ہوئے ہوئے کردار پیغمبر. شب و روز اپنے ہوئے ہوئے سیرت پیغمبر, جی زندگی اپنی گزارے مگر ان اتباع ہوئے اتباع پیغمبر. اور بھی ضروری ہے نبی معصوم ہے, عورت ہوئے بھی معصوما, کیونکہ معصوم کا کردار معصوم پیش کر سکتے. تا میرے محترم سامعین اس وقت تک کردار پیغمبر مکمل ہی نہیں ہوتا جب تک کردار پیغمبر دے نال کردار بطول شامل نہ کر. میرے محترم سامعین اتباع دا تقاضا, اللہ اکبر, پیغمبر دسے صرف بیٹی دے اوصاف, پیغمبر دے گھر وچ رہ کے مثالی بیٹی دا کردار زہرا پیش کرے سن. کائنات دی عورتاں کرے سن اتباع بدون ہوسی اتباع رسول. پیغمبر دسے سن مثالی بیوی دا کردار علی دے گھر وچ رہ کے مثالی بیوی دا کردار بطول پیش کرے سن. کائنات دی عورتاں کرے سن اتباع بطول ہوسی اتباع رسول. حسنین یا پتران پال کے مثالی ماں دا کردار بطول پیش کرے سن. کائنات دیا ماوا
حسین اتباعِ بدول حسین اتباعِ رسول تا تا جملہ سمجھا میں الفاطمہ تو بلعت منی اے نہیں فرمایا تو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے نہ ہر بیٹی بابے دے جگر دا ٹکڑا مگر جگر دا ٹکڑا نہیں فرمایا فاطمہ میرا حصہ ہے میں معصومہ زہرا عصمت دا حصہ میں ہادیہ زہرا ہدایت دا حصہ میں واجب اطاعت ہاں زہرا اطاعت دا حصہ اس وقت کردار پیغمبر مکمل ہی نہیں ہوندا جب تک کردار پیغمبر دے نال کردار بطول شامل نہ کر میرے محترم ضروری ہے جی میں نبی معصوم عظمت فاطمہ تزہرا سلام اللہ علیہا بلند تر صلوات اللہ صلی علی محمد و آل محمد نبی معصوم ہوئی معصومہ اللہ دی بھری کائنات سو لکھ انبیاء معصوم کہ نبی دی زوجہ بطول نہیں متقی ہن پرہیزگار ہن کنے جانے خدا ہن کہ نبی دی زوجہ بطول نہیں مریم بطول ہے بغیر شوہر دے جناب مریم دے زمانے زکریا علیہ السلام دے علاوہ معصوم مرد کوئی نہیں خالق کائنات دے فطرت دی تبدیلی پیدا کر کے بغیر شوہر دے مریم دی جھولی آباد کیتی ہے مگر غیر معصوم مرد نو بطول تے حاکم مقرر نہیں فرمایا مریم بطول بغیر شوہر دے شریفہ اللہ دی بھری کائنات وچ وہد ویڑا ہے علی ابن ابی طالب دا حاکم علی ہے زوجہ بطول ہے حاکم معصوم ہے زوجہ بطول ہے میں عداوت معصوم دی زندگی دے نتیجے دا نا یا حسن بن دے یا حسین یا زینب بن دے یا کلثوم بابے دے گھر 9 سال گزارے کائنات دیا بیٹیاں واسطے کامل نمونا شکایت نہیں فرمائش نہیں بابے دے دکھاں دی بھجوال بنی ہے زہرا جویں کوئی ماں اپنی اولاد واسطے شفقت دا باعث ہوے بابے دے گھر جو علی دے گھر آئے خوش قسمت شیعہ اللہ نے اس گھرانے نی محبت عطا فرمائی 500 درہم حق مار شرم و حیا دا سر جھکا کے دین ہے بابا رب دی عام عورتاں دا حق ماری درہم و دینار میں بدول دا حق ماری درہم و دینار بدول بیٹا کیا کم ہے نہیں بابا انکار نہیں میں بدول دی ایک حسرت کیڑی حسرت عرض کا دین بابا جان دیے ہاں اللہ حق مہر گناہگار شیعہ دی شفاعت دا حق ادا کر اور جناب جبرائیل نازل ہوئے تحریر پیش کی تھی میرا پیغمبر میری کنیز نال وعدہ چکر میں حق مہر گناہگار شیعہ دی شفاعت دا حق ادا کر لے رات ڈھلدی پئی آئی جد علی دے گھر دی زینت بنی رات تاریخ پردے آئے تاریخ دی کوئی مرد نہ ہا بنی ہاشم دی عورتا 70,000 ملائکہ ہر پاسے تکبیر دی صدائیں بلند کوئی مرد نہ جڑا ناکا دے اگے ٹر رہے ہوئے انبیاء دا سلطان بابا بھی ناکا دے پیچھے علی جیسا سرداری ناکا دے پیچھے تطہیر دی وارث تطہیر دی چادر دی مالک بی بی عشاء دے بعد بابے دے گھر رکس دی شریفہ ہک واحد مار دے جڑا بی بی دی ناکا دے اگے اگے ٹر رہے ہیں عظمت دا آپ اندازہ کریں کیڑا امین صحابی ہے جدا رخصی دا ویلا اے نبیاں دے سلطان سجے کھبے ڈٹھے کتھے اے میرا سلیمان فارسی یہ آقا فرمائے سلیمان چاند ہے ہاں اٹھو دے بطول دے ناکا دی مہار تے سلیمان دے ہاتھ پہ جو تکبیر دیا صدائیں بلند اتباع پیغمبر اتباع معصوم اتباع سیدہ طالب علم ہون دی حیثیت دست بستہ گزارش کرے ساجدہ کنیز زہرا دی رخصتی کر ڈھول نہ وگا کنجر نہ نچا فعل حرام نہ کر
بے پردگی دا ماحول نہ ہوئے مستحب ہے جدا کنی دے زہرا دی رخصتی ہوئے تیرے گھر جو تکبیر دیا سدائیں بلند ہو ایسا نہیں جو کنی دے زہرا دی رخصتی موسیقی تے ڈھولا بدنام زمانہ رقاصا عورتاں رقص کر رہی ہوئے بے پردگی دے بے حیائی دا ماحول ایک بے حیا غیر محرم تیرے اور میرے پردے داراں دی ویڈیو بنا رہے ہوئے نا علی والا غیرت مند ہوندے کالے غیرت ہے جتھے گھر دے پردے دار موجود ہیں کئی بے حیا غیر محرم نو ویڈیو کیمرہ دے کے اپنے سینے وچ نہ والے کنیز زہرا دی رخصتی ہے تیرے کردار تو پتہ لگے علی والا حیا دار ہوندے علی والا غیور ہوندے علی والا امین ہوندے اللہ جانے واتے بے حیا غیر محرم پتہ نہیں تیرے اور میرے پردے دارا دی ویڈیو کتھے کتھے استعمال دے بے حیائیاں دے بے پردگیاں کیڑی پردے دارا ہی نبی دی دھی رستی راتے لے جنازہی راتے میرے گھر جو علی دے گھر رہی ہے رات جنازہ اٹھے رات زیارت الفاظ سلام اس بی بی نو جڑی لٹی ہے تے چٹا ڈی ہا دفن ہوئی ہے تے رات دے پردے ہن بار حال کر چکا استاد العلماء دی رو نو یقینا ثواب سارے سرگو دادا شہر جلال پر نگیانا کہ غریب دی بیٹی دا جنازہ پڑھایا استاد العلماء دی عشاء دے بعد دو ترہ سو افراد جنازے شامل ہوئے واپس آ کے اپنے آپ نو حجرے بند کر کے ماتم شروع کیتا طالب علم دوڑے عقیدت مند دوڑے ہائیں قبلہ کہیں کوئی توہین کیتی ہے مسلسل گریا دی آواز جدا رون دی آواز تھمی پھر طالب علم دوڑے ہائیں قبلہ گریا دا سبب کہ توہین کیتی رو گیا دن توہین کہنے کیتی مینو میری دادی دی غربت روائے ماتم کر کے دین غریب دی بیٹی دا جنازہ ہا کئی سو افراد ٹر رہے ہو نہیں بھولا ہوئے لا جدا رو کے بچیا دیا یا علی میرا جنازہ رات نو چاہے اجرکم علی اللہ جدا رو کے بچیا دیا یا علی جنا خالی ولائے میرے جنازے تے نہ آوین نہیں بھلدا ویلا جدا چند بندے غریب دی بیٹی دا جنازہ سینکڑا افراد ٹر رہے ہو فرمایا نہیں بھلدا ویلا جدا کائنات دے سلطان دی دھی دا جنازہ ہا تے چند بندے جنازے دے نال قسمت ماواں دھیاں دی اجرکم علی اللہ زادارو پیغمبر دے بعد پیغمبر دے بیٹھے دو باعزت مستورا پانی اچھے منٹ آلانے جو باقی ایک مختصر دیا جملہ پیغمبر دے بعد دو باعزت مستورا پیغمبر دے ویڑے جی ایک نبی دی دی بی علی دی دی ایک ماں بی دی رو دے اس واسطے ودے ہیں جیڑی عزتیاں مالک ہن ہوئیاں دو زخمی ہیں اجرکم علی اللہ شرف آدم اجمع مائی لخمی دھی لخمی ارمان اس گل دے مانو گھر اج مرین دے رہے دھی نو بازار اج مرین دے رہے شریفت تاریخ دی ہے جنو گھر اج مرین دے رہے ہندا پھیرا کوئی نہ جنو بازار اج مرین دے رہے او اٹھارا پھیرا دی بہن آئی اور روندے اس واسطے دے جنو گھر اج مرین دے رہے جدا تائیں زندہ رہیے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی شریفہ جنو بازار اج مرین دے رہے جدا ماں دی قبر تے آئیے رو کے کھڑی آ دی اما تینو ہکو تازیاں نہ لگا ہا قبر تائیں ویڑ کرے دی گئی ہے رو کے آ دی آئی اما دی دی پشت ویکھ میں کربلا تو شام تازیاں نے جلے اجرکم علی اللہ جملے نہیں اور میرا چوتھا آقا فرمینے کربلا تو شام میریاں پھٹیاں تے بہنا رو نہیں سگیاں کیوں آقا
فرمیدے جت رویا مسلمان نیزے مرے نہا کوئی آکھیا باغی دی دھی نہ رو کوئی آکھیا باغی دی بھین نہ رو مائی رخمی دی رخمی ماں دے روان دے پابندی دی دے روان دے پابندی علماء فرمیدے نسے لے رویا جلے بھرا دے قاتل نہ ویکھنا اسے لے روئے آجے لے یتیم نوے کھنا سجین دی آئی میں رو پیوں پردے دار شام کی ایسے مائی رخمی دھی رخمی جدا بابا کرے آئے تا تحیر دی تلاوت ہائے بابا کری بیو دی یا دو اجازت منگ دین یہ میرے بعد پتہ لگ سیا بابا کیوں رکویں دا ہاں شریف 28 سفر بابا دنیا تو ٹرے زیادہ دن تا نہیں فقط 4 دن دے بعد مسلمان اگلے کے زہرا دے دروازے تے آئے بابے دی موت دی ماری زہرا ساری زندگی اپنے دروازے تے اچا آواز نہ سنن والی بتول دروازے دے اندر آ کے کھڑی آ دی یمنا فلاں اچا نہ بول میں محمد دی دھیا شریفہ جڑا جواب ملے اللہ جانے زہرا سنیا کیویں آنکھاں والے آکھے و ان ہت کیا ہویا دعا وین کر کے دی اچا نہ بول اس گھر وچ میرے وسنین رہندن تریا وین کر کے دی اچا نہ بول اس گھر وچ میری پردے دار دھیاں رہدیاں اللہ جاوی دو منتا ودیا نو دو اسرار ودے مجمیں دا دھکا لگے ایک پر سے بلدایا دروازہ بے پر سے پتھران دی دیوار درمیان اج محمد دی دی آئی اجرو کو اللہ جارو جدا بلدے دروازے دی نیخ میری آنکھا جا دی دے سینے اج پہ وست ہوئی ہے بادی بادی زمین دے بہی اکر مار کے آدھی آئی دائی میں نے سہارا دے میں اٹھی وار دے قابل نہیں رہی اجرو کو بادلو آخری یوم رہا دا رہی ہوا کہ سنے صحابی پیغمبر نام سلیم سلیم ابن قیس آدھے میں دو ربی الاول مدینے کوئی نام جدا میں واللہ میں سنے مسلمان بغیر اجازت رہا دے گھر داخل سلیم آدھے میں نہیں مدینہ جنے دروازے تے نبی قرآن پڑھا آل نبی دی کمان دی مٹی خوشک نہیں ہے اللہ دارو سنے مادے میں رولے پہ